الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ذات من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد علیہ الصلاۃ والسلام دعا مالک اللہ اس پر خلوص عبادت اپنی بارگاہ چ قبول تے منظور فرماوے بانیان دی پر خلوص محنت مومنین دا ٹورایا اپنی بارگاہ چ قبول تے منظور فرماوے خصوصاً ملک سلامت بھائی دے مالک والدہ دے درجات بلند فرماوے اور بھی جتنے مرحومین ہیں انہاں دے درجات بھی بلند فرماوے مالک اللہ جڑے آمین نہیں آکھ سکدے آمین آکھن دی توفیق عطا فرماوے ساری دعاں دی کو دعا ساڑھے 12 آقا دا جلد از جلد ظہور عطا فرماوے ایک صلوات پڑھو تو میں ڈیوٹی شروع کراں جی محمد نعرہ تکبیر تھوڑے نہیں کافی بیٹھے ہو بلند آواز نہ لاکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ اچھا کر کے حیدری صلوات پڑھو آل محمد دی ذات تھی چھواں لال ولایت دا فرمینا جڑا بندہ ساڑی ذات تے کھلے دل نال درود پڑھے اللہ اس بندے نو منافق نہیں ہون دیندہ بلند آواز نال صلوات پڑھو جی اجازت ہے جی نوکری شروع کریے جی صاحبان محترم موالیان حیدر کرار میں بادشاہ حسین دے تمام مدہ خانہ نالو چھوٹا جا مدہ خان ہوون دی حیثیت دے نال کائنات دے وارث حسین دا ذکر زمانے دے سردار حسین دا ذکر بلکہ یہ کیوں نہ کھا مملکت عزی دے پرائم منسٹر حسین دا ذکر اصول دے نماز سمجھ کے ادا کرنا چاہنا میں بادشاہ دا چھوٹا جا مدہ خان تمام ذاکرین دا جوڑے بردار ممبر رسول تے کھلو کے کائنات دے اس امیر دا ذکر کرنا چاہنا جڑا تراب دے مسلح تے بے کے تحت السرا دے رگاں چی چل دے ہوئے پانی تے ٹر دے ہوئے کیڑے نے ورزق عطا کر دے بسم اللہ جی شالحت کسے کمینے تے موتائن ہون جڑے ذکر مظلوم کربلا دے وچ اٹھ دن جناب دا میرا سماعت وے کے کائنات دی قیمت دا جملہ جناب دے ضیافت ایمانی تے نظر کرنا چاہنا اس بادشاہ ذکر کرنا چاہنا جڑا بچپن چ ماں دے ہوشے طہارت چ بہ کے اپنے ننے ننے ہاتھاں دی نفیس انگلیاں دے نال اللہ دے لکھے ہوئے قانون دے وچ ترمیم کرن دا مکمل حق رکھدا ہوئے جاگے جے یار تھوڑا تھوڑا اس بادشاہ ذکر کرنا چاہنا جڑا عدالت الہیہ تے جج دی حیثیت دے نال انبیاء دے فیصلے کرن دا مکمل حق رکھدا ہوئے اس واسطے 4/17 تو نوکری دا آغاز کرنا چاہنا لعنت کے بت قدے میں غلاظت کے ڈھیر میں تو جو ہے جی بزرگانوں سبق سنا رہے جی ہر بندہ حسین دے ذکر چ آ نہیں سکتا ہر بندہ حسین دے ذکر چ بے کے بول بھی نہیں سکتا زبانہ تا تواڈے کول سرکاری امام حسین علیہ السلام دی امانت ہیں اساں سرداراں نو منے جنہ کدی امانت چ خیانت نہیں کیتی ہوندی تواڈی دعاواں دا صدقہ اپنی ملساں چ یاد رہنا ہونا اس زبان دا فائدہ کوئی نہیں جیڑی عمران خان دے جلسے تے بولے تے ذکر آل عمران چ نہ بولے ذکر آل عمران چ بے کے بولیا کرو توجہ ہے بلکہ کسی بھی ماحول چ بے کے علی علی کریا کرو کیونکہ جس طرح بغیر بارش دے فصل تباہ ہو گئی ہے اسی طرح علی علی نہ کرنا نسل تباہ ہو گئی ہے یا علی لعنت کے بت قدے میں غلاظت کے ڈھیر میں لعنت کے بت قدے میں غلاظت کے ڈھیر میں آثار ڈھونڈتے ہو یہ کس شور و شہن کے تاریخ نے یہ کر دیا ثابت جہان میں کتوں کی موت مرتے ہیں دشمن حسین کے بسم اللہ جی ماں حسین دی تڑتے راضی ایک صلوات پڑھو آل محمد دی ذات دے اور بات یہ کل کی نہیں آج نظر آتے ہیں 4/17 جناب نہ میرا سماعت وے کے اور پیش کرنے لگا جی بات یہ کل کی نہیں آج نظر آتے ہیں تیرے قدموں میں پڑے تاج نظر آتے ہیں تیرے قدموں میں پڑے تاج نظر آتے ہیں اور ہو کے بے دست سخی ایسا زبردست ہے تو ہاتھ والے تیرے محتاج نظر آتے ہیں بسم اللہ ہاں حسین نہیں تڑ دلا ہوئے بھائی جان عید دا دہاڑا سرکار دے صحابی بھی آگن دوجے صحابی بھی آگن ایک بندہ ترکھا جا اٹھیا اس آکھے جی نبی پاک بھی نہیں آلے آئے تے سرکار حسنین شریفین بھی نہیں آئے تے نبی پاک نہیں آ کے جماعت کرانی ہے اس ویلے جناب سلمان محمدی اٹھن
جا کے مسجد نبوی دروازے تے کھڑ گئے. منظر کیا ڈٹھا ہے, سرکار دو عالم آ رہے, سجے موڑے تھے امام حسن علیہ السلام, کھبے موڑے تھے امام حسین علیہ السلام. وہ جڑا منظر ویکھ کے جناب سلمان مسجد والے ڈسایا, میں جناب نو قصیدہ شکل سناون لگا جی. اجازت جی قصیدہ پڑھیے. سرکار فرمایا وانگ مہارا زلفا ہاتھ پکڑیاں دے, ویکھو سرور خود حسنین نچیاں دے. کیا بات ہے, ماں حسین نے تڑترائی ہوئے. سرکار فرمایا وانگ مہارا زلفا ہاتھ پکڑیاں دے, ویکھو سرور خود حسنین نچیاں دے. ایک بندہ آگے بدیا, اس سرکار دے پاسے ویکھیا, آکھیا جی آہا کیا خوب سواری ہے. بھائی جان میرے پاسے ویکھیا جی, آہا کیا خوب سواری ہے, کیا خوب سواری ہے. اس ویلے سرکار دو عالم اس دے پاسے ڈیک کہتے ہیں جڑا آکھیا ابن خطاب اسی واردہ نہیں ہو جواب, ایک دسیا رسالت مابے میرا رتبہ آج یہ ہور بدھائیاں دے, مہر تے بے کے تیار عرش دی سیر کرائیاں دے. بسم اللہ. ماں حسین نے توڑ تراوی ہوئے. ایک صلوات پڑھو آل محمد دی ذات دی. نجس سے اتنا تیڑی نجاست تو جا پلی دے, جے چایا دائی تاؤں پلی دے, جے چایا مائی تاؤں پلی دے. جس چھڑی تیڑا ناڑا کٹیے تو خود منینا ہے اولوہا پلی دے, بدن تیڑے نال مستیا ہا جیڑا کپڑا اوہا پلی دے. جتھا تو جمدہ ہے پلید مٹی کو چاہ کے باہر سٹیں دے راندن, جتھا ہے آندن او کعبہ بندے رسول سجدے کریں دے آندن. بسم اللہ. ماں حسین نے درد راجے قصیدہ جناب نے بالکل نوا پیش کرن لگا جی. ایک بلند آواز نال نعرہ سنا تو میں جناب نے قصیدہ سناوا جی. بسم اللہ. ہاں علی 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 دم علی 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 دم علی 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 بنی حادشاہ کے حیدری دم علی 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 دم علی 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 جاگ دے بیٹھے علی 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 دم علی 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 دم علی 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 دم علی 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 توجہ علی علی ہاں علی علی دم علی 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 دو جہانا دا مشکل کشائے, علی دو جہانا دا مشکل کشائے, علی دو جہانا دا مشکل کشائے, علی کی تو مشکل کشا فاطمہ. کیا بات ہے. ماں حسین دی تڑتراوی ہوئے علی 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 دم علی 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 دم علی عظمت جناب سیدہ پڑھ رہے ہیں علی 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 دم علی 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 دم علی علی. زمانے دی ہر ماں تے پترا دی مائے, زمانے دی ہر ماں تے پترا دی مائے, زمانے دی ہر ماں تے پترا دی مائے, مگر اپنے باپ دی ماں فاطمہ. کیا بات ہے. ماں حسین دی تڑترائی ہوئے زمانے دی ہر ماں تے پتران دی مائے, مگر اپنے باپے دی ماں فاطمہ آئے. قبلہ میں اللہ کو پوچھے اللہ کہ جڑے سانو 12 رہبر عطا کیتے انہاں نو بناون دی وجہ کیا آئی, انہاں دا مقصد کیا آئی. اس ویلے اللہ فرمایا علی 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 دم علی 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 چلو جاگ دے بیٹھے ہو علی دم علی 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 دم علی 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 اللہ جواب کہنا دیتا علی دم علی علی
اے سارا جہاں ہے نبی کی تے بنیا مگر خود نبی ہے علی کی تے بنیا سارا جہاں ہے نبی کی تے بنیا مگر خود نبی ہے علی کی تے بنیا نبی تے علی تے کائنات ساری نبی تے علی جاگی کائنات ساری نبی تے علی تے میں بس رکھی ساری نبی تے علی تے کائنات ساری بناوڑ دی باس ایک وجہ فاطمہ کیا بات ہے ماں حسین دی طرف آئی ہوئے توجہ میرے پاس دیکھے علی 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 دم علی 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 دم علی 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 دم علی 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 دم علی علی جے کل کن خدائی دا مالک بنایا تے سارے زمانے دا پالک بنایا جے کل کل خدائی دا مالک بنایا تے سارے زمانے دا مالک بنایا زمانے دی روزی جڈاں ونڈ کے آندے زمانے دی روزی جڈا ونڈ کے آندے زمانے دی روزی جڈا ونڈ کے آندے تدے دی علی کو غذا فاطمہ بسم اللہ ماں حسین دی تڑتے راضی ہوئے شگون نے کے تفال ٹھیک ہے ضمیر مردہ ورگال ٹھیک ہے منافقت دی کڑاہی تو ملا علی دے لنگر دی دال ٹھیک ہے بسم اللہ ماں حسین دی تڑتے راضی ہوئے جناب رسول خدا قبلہ اپنی دھی سیدہ دے گھر دے اندر آئے توجہ ہے قصیدہ انہاں واسطے پڑھ رہے ہیں جڑے حالے تک منو انج کر کے وہرے نے میرے پاس سے کہہ رہے جناب رسول خدا اپنی دھی سیدہ دے گھر دے اندر آئے آ کے اپنی مسند تے تشریف فرما ہوئے نے میرے پاس سے کہہ رہے آ کے اپنی مسند تے تشریف فرما ہوئے نے جناب فضا انہیں جناب فضا تے نگاہ پہ گئی سرکار دو عالم دی سرکار اپنی جا تو اٹھن جلدی نال جا کے جناب فضا دے سر تے ہاتھ رکھیا تے آکھے فضا تو میرے واسطے انجے جیویں میری بطول ہے میں جدوں دا تھی بطول دے گھر آیا وا میں ویکھ رہا تسی بالکل خاموش بیٹھے ہو پریشان بیٹھے ہو کوئی پریشانی تو نہیں اس ویلے جناب فضا فرمایا سرکار میں جدوں دی تہاڈی دھی دے گھر آئی ہاں میں روز ویکھ رہا بطول ایک ایسا کام کر دیں جڑا میں فضا دی سمجھ چ نہیں آندا بطول روز ایک ایسا کام کر دیں جڑا میں فضا دی سمجھ چ نہیں آندا اس ویلے سرکار دو عالم فرمایا میں زمانے دی مشکلہ حل کرن والا محمد ہاں نبیاں دا نبی سلطان محمد ہاں تے پریشانی دا جوڑ نہیں بندا میں دسا تے صحیح میری دھی ایسا روز کیڑا کام کر دی جڑا تو ویکھنی تے تیری سمجھ چ نہیں آندا اس ویلے جڑی جناب فضا گل کیتی میں جناب نو قصیدے شکل سناون لگا بھی فرمایا دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل ہے نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے دو گلاں وچوں ایک گل نوادن جیسے ویلے چڑھدا ہے یا بطول قرآن نو پڑھ دی یا بطول قرآن نو پڑھ دی یا بطول قرآن نو پڑھ دی یا قرآن بطول نو پڑھ دا ہے ہن بولیو کیا بات ہے ماں حسین دی طور تراوی ہوئے آدھی مولا سمجھ چ نہیں آیا سرکار فرمایا فضا دی میں تینوں پہلے آکھیا ہے تو میرے واسطے انجے جیویں میری بطول ہے میں جدہ دا تھی بطول دے گھارے چاہیں تو پریشان بیٹھی ہیں اس ویلے سرکار دو عالم فرمایا
ਇੱਥੇ ਕਨੀਜ਼ 'ਚ ਆ ਕੇ ਕੁਜਾ ਬਾਦਸ਼ਾਹੀ ਹਬਸ਼ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਹਾਵੇ ਇੱਥੇ ਕਨੀਜ਼ 'ਚ ਰਹਿ ਕੇ کدی او تخت او بخت حکومت رعایا یاد آئی اس ویلے جناب فضا مسکرا کے فرمایا بختاں دے ناز کریں دیا جدا حسن حسین کھڑیں دیا بولے علی والا یار کیا بات ہے حچا کے حیدری سرکار پہ بی بی فرمایا بختاں دے ناز کریں دیا جدا حسن حسین کھڑیں دیا بختاں دے ناز کریں دیا جدا حسن حسین کھڑیں دیا سارے فخر دے نالے بلند ہوندے اودو شاہی میں بولے ویندی جدو ویکھے کے پاک حسین میں جدو ویکھے کے پاک حسین مینو جدو ویکھے کے پاک حسین مینو بس اما اما کردا اے بسم اللہ ماں حسین دی تڑ دلائی ہوئے پریشان نہ ہوئے قصیدے میں 5 12 14 پڑھنے ہیں ہاں جی کیا بات ہے بسم اللہ لو جی قصیدہ جناب نے ایک اور سناون لگا جی اس تو پہلے 4 سطرہ پڑھ دواں ابو سفیان نو جان دے ہو بولو یار معاویہ دا پیو یزید دا دادا لطف علی گالے وے محمد کریم دا سورا بھی ہے جس ویلے اس دی تھی ام حبیبہ دی ڈولی سرکار دو عالم دے گھر آئی دوجی فجر نو ابو سفیان دھی نو ملن آیا ہے دھی نے پیو کو آندہ ڈٹھا ہے ذہن چ سوچا سکو متا محمد دا سہرا ہومن تے فخر چا کرے آ کے محمد دی مسنت نہ بے ونجے میں تھی ہو کہ کیویں آکسا بابا اے تھوٹ وانجے بی بی جلدی دے نال گئی محمد دی مسنت لپیٹنی شروع کی تھی اتنے تھے ابو سفیان آ گیا آ کے آکھے سو میں حبیبہ مینو دیکھ کے محمد دی مسنت لپیٹنی شروع کی تھی ہو کیا میں تیرا پیو نہ ہاں کیا تو میری دھی نہ ہاں اس ویلے جناب ام حبیبہ فرمایا بابا بے شک تو میرا پیو ہے لیکن معیار نبوت کو گرانا نہیں چاہتی جاگر یار وطنے والے معیار نبوت کو گرانا نہیں چاہتی حق بات یہ میں ہرگز چھپانا نہیں چاہتی مسند ہے محمد کی جگہ پر لعنت کے پلندے کو بٹھانا نہیں چاہتی بسم اللہ ماں حسین دی تڑ دلاوی ہوئے لو جی جناب نو ایک بالکل نوی نعت سناون لگا جی اجازت جی نعت پڑھیے جی ہاں آقا میرا سونا تے سونے سونے نین جاگ دے بیٹھے ہو چلو جڑے بندہ واہ نہیں کر سکتے ایک بار سبحان اللہ کہہ دو آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین میں توڑے تیرا دی کھلوتا شالا پاک لاہور والی سین توڑے تے ساڑھے تیرا دی جاوے اینا ساڑھے سنی پھراوا سون سپیکر تے لان کر کے چونکا چھے لان کر کے آکے آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین جس ویلے ملنگ نے اینا سنیے ملنگ چونک چھے تھمالا پاکے دے مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی تے زندگی صرف یا حسین کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے ماں حسین دی تڑ دلائی ہوئے ایویں یہ حجا کے علی لال کلندر ملنگ دے مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی صرف یا حسین مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی صرف یا حسین ماتم حسین وچ رسول یا کے کین حسین یا حسین یا حسین یا حسین کیا بات ہے ماں حسین دی توڑ ترائی ہوئے مولوی آدھائے میں مسجدان میں مجلسان دے وچ جلوسان دے وچ بم دھماکے کراسا او مولوی تیری گھٹیا سوچے تجھے میں مرضی جلوسا چ بم دھماکے کرا مجلسا چ بم دھماکے کرا لیکن امام حسین علیہ السلام دا ذکر نہیں رک سکدا میں تک دساواں ذکر حسین فرش تے خالق دی سوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے جاگے رہے یار تھوڑا تھوڑا ماں حسین دی تڑ دلائی ہوئے ذکر حسین فرش تے خالق دی سوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے ذکر حسین فرش تے خالق دی سوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے
عرش والے ماتم حسین کر کے کین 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 مر گیا یزید اج بھی زندہ ہے حسین بسم اللہ حسین دی تڑترائی ہوئے آؤ میں تکڑا شعر سناواں بلکہ ببر شعر سناواں جاگ دے بیٹھو یار آؤ میں تکڑے سنگا سرکار امام حسین علیہ السلام دا رتبہ کتنی عظمت دا مالک ہے کتنی شان دا مالک ہے آؤ میں تکڑے سنگا تاریخ پڑھ کے ویکھ لے رب دا وقار ہے خالق میرے حسین دا پہلا زوار ہے کیا بات ہے ماں حسین دی تڑترائی ہوئے تاریخ پڑھ کے ویکھ لے رب دا وقار ہے خالق میرے حسین دا پہلا زوار ہے تاریخ پڑھ کے ویکھ لے رب دا وقار ہے خالق میرے حسین دا پہلا زوار ہے مصطفیٰ تے مرتضی خدا نو آکے کین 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 لا الہ بچا لے یا حسین یا حسین ماں حسین دی تڑترائی ہوئے چلو جی ایک اور قصیدہ سنا دی جناب نو بسم اللہ جی قبلہ گزشتہ روز ایک کمینہ ٹی وی چینل تے بے کے آدھا جی معاذ اللہ جناب سیدہ خطاط سن ٹھیک ہے جی تے میں شیعہ قوم دی طرف نمائندہ بن کے اس کمینے دے منہ تے تماچا مارن لگا جی تے توجہ میرے پاس نام دیکھا جی ہاں تے تھے لعنت کریں دے موالی او سنے شرف جلالی تے لعنت کریں دے موالی اے سنے شرف جلالی جاگے بیٹھو یار تے لعنت کریں تھانو کدی سوڑ کیمرے دا منہ میرے پاسے وے شرف جلالی تے لعنت کرے ہے موالی سنے شرف جلالی تے لعنت کرے دے موالی سنے شرف جلالی والدیت دا خانہ بھی خالی سنے شرف جلالی کیا بات ہے ماں حسین دی تڑتے ہوئے والدیت دا خانہ بھی خالی او سنے شرف جلالی والدیت دا کھانا بھی خالی سنے شرف جلالی وہ جدو آنکھیں بے حیا اے محمد دیدی تو خطا اے محمد دیدی تو خطا تے تھے لعنت کرے کملی کالی سنے شرف جلالی کیا بات ہے کیا بات ہے ماں حسین دی تڑترائی ہوئے ایویں نہیں ہچا کے قرآن پڑھو حیدری تے تھے لعنت کرے کملی کالی او سنے شرف جلالی تے لعنت کرے کملی کالی سنے شرف جلالی تے لعنت کرے کملی کالی سنے شرف جلالی کیا بات ہے ماں حسین دی تڑترائی ہوئے اور شیعہ قوم دی نمائندہ بان کے اس ملوانے دے منہ تے تماچا مار لگا بھائی جان وچ ایک لفظ استعمال ہویا بھائی والی نو سمجھ دو نا یار اے جی میں میرے سوزی میرے نال پڑھ کے بھائی وال ہو کے پڑھ دے پہنے اور میں تکڑے سوا تے تھے لعنت کرے کملی کالی سنے شرف جلالی قائم دی کچاری غازی دا پہرے پھر تو نہ بولے تے علمہ والا سخی جانے آئے میں تکڑے سوا کرے کملی کالی سنے شرف جلالی خدا گئی سنو تو ہن دھون سکدا تیرا بابا تے کو نہیں سکدا تیرا بابا تے کو نہیں سکدا تو نسل ہے کسے دی بھائی والی سنے شرف جلالی بادشاہ کے حیدری بس لوٹو تبرکات لیو بطول کو قیدی بنا کے لے چلو آلے رسول کو آؤ چند منٹ رال کے سنو رو لیے جیڑی ہر موڑ تھیا دی رہی ہے مسلمانوں میں باقی دی نہیں نمازی دی بھائینا پڑھتا پیا میں معافی منگ کے ہائیو اہدہ کیا کہ جی میں معافی منگ کے اہدہ ہاں کیا تے بہت دکھیا مضمون چالی ڈی تے چالی راتا ستی نہیں زینب خواہ سب کے جاوہ ہائے کر لے مطا پاسے نہ اس سجاد بیٹھا ہوئی آدھا اسے کی میں رو لیا تینوں کیا پتا میں معافی منگ کے اہدہ تے
بو دکھیا مضمون ہے وہ 40 ڈی تے 40 رات ستی نہیں زینب وہ بے ساخت سم گئی وہ ایک منزل تے ایویان جگئی ملون او والقبر تائیں نہیں بند تھیا میڈی سین دے سردہ خون علی دے جائیاں توڑے تیرازی ہو منی صدقہ جاواں اللہ بھامیں بسے رہو عبادت دے وچ اضافہ کرن واسطے کیڑے ویلے دا وین شروع کیتا ہے تعارف کراواں علی دے دھی دے پھرا مارے گن پتر مارے گن جوان مارے گن مہمان مارے گن علی دے دھی دے پھرا مارے گن پتر مارے گن جوان مارے گن مہمان مارے گن انصار مارے گن علی دی دھی بھرا مرا کے یتیمان اللہ کے ٹبے دے گیڑ دے نال بہ گئی ہے یا کمینوں میرے ساتھ اللہ استلانت کرے سارے آنکھوں بے شمار یاد شمار بھامی علی دے تھی دے پھرا مارے گن پتر مارے گن جوان مارے گن مہمان مارے گن مگر آجا بھی علی دی تھی بابے دے استقلال دی مالکے شمر اگر کہیں جاتی علی دی تھی سم پئی تے بات ساڑی یقیناً شکست ہو سی اوولے ایک کمینہ شمر ٹبے تے چڑی آئے آدھے سپائیو جلدی آہو میری گل سنو سپائی انجنج میں جھکت پانی آدھے اوولے ایک کمینہ شمر حسس کی آدھے اکھے شمر لائن سپائیہ کو تے توڑے عربی بھی سمجھاوے او جڑی زینب بین عباس دیئے ایک لحظہ اکھنا لاوے آتھے شمر لائن سپاہیاں کھوں تے توڑے عربی بھی سمجھاوے او جڑی زینب بین عباس دیئے ایک لحظہ اکھنا لاوے ہو 14 سمی ایل دی منزل تے جتھے نیند زینب کو آوے او میں منہ منگی آئی نام دے ساں جڑا ظلم دے نال جگاوے آخری وائن جس ویلے شمر اعلان کیتا ہے حسین بن نمیر اگے ودے آئے آدھے شمر کم میرے سے ملا زید بن قیس کمینہ اگے ودے آئے آدھے شمر کم میرے سے ملا جیوے کمینے آندے گن نالو یا نوفل حرامی کھڑائی آدھے شمر اے جتنے ہن اے میرے شاگردن میں نہ تو بڑا تجربہ کارا میں نہ تو استادا اس ویلے شمرہ دے ڈسات سہی تو تلوار چلا سکدے آدھا ہاں چلا سکنا آدھا نیزہ چلا سکدے آدھا ہاں چلا سکنا اس ویلے شمرہ دے ڈسات سہی تو کیڑے کم مچ ماہرے کیڑا تے نیزہ چلا سکدے کیڑی تلوار چلا سکدے اس ویلے نوفل حرامی حسیے حسس کیا دے حیوان زمین تے جھان پوندے تے میڈا پہلا چابک کھا کے او وال کافی دیر نہیں اٹھ سکدا کئی بار ڈٹھائے از ماں کے وال کافی دیر نہیں اٹھ سکدا کئی بار علی دیا جائیے توڑے دراوی اگلی گل سنے جی اللہ دے ناتے ہو میں چابک دا وہ فن چھوڑ دسا تے عباس دی بہن جگا کے ان دی کنڈ تو چولا وکھنا تھی سی ویسی کفن دی جا ایک کمینہ یادے میں ایسا چابک مارسا اگر علی دی زندہ رہ گئی میں چابک دا فن چھوڑ دے مومنین ازار تشریف رکھو بلا تاخیر گزارش کروں گا وکیل اعلی محمد جناب بابا سید عرفان صاحب نقوی صاحب
اور انہوں تو فوراً بعد شہنشاہ ذکر مصحب ذاکر علی محمد جناب صفدر عباس نوتک صاحب وہ خطاب فرمائیں گے اور شبیہ ذوالزنا سرکار امام حسین علیہ السلام برآمد کروانے